السلام علیکم جی۔ اج اسی ننکانہ صاحب دے وچ موجود ہاں، جتھے بھیل انٹرنیشنل دی طرفوں مختلف ایوارڈ دتے جا رہے نیں، جس دے وچ شاعر، آتھر، رائٹر، مختلف صنفاں وچ کم کرن والے ساڈے جیہڑے نیں بزرگ وی نیں، نوجوان وی نیں، اوہ ایتھے آ رہے نیں۔ تے اج ساڈے واسطے بڑے مان تران دی تے بڑی عزت افزائی والی گل ہے کہ اج جیہڑی شخصیت نال اسی بیٹھے ہاں، انہاں دا پورے ادب دے وچ، پورے پاکستان دے وچ ہر جگہ اک منفرد ناں ہے، اوہ کسے تعارف دے محتاج نہیں۔ اور میرے جیہے بندے واسطے انہاں the interview کرنا، انہاں نال گل بات کرنی، اور میرے واسطے وی اک اعزاز دی گل ہے۔ میری مراد ہے جناب راجہ نور نظامی صاحب نیں، جنہاں دا اک ناں پوری دنیا دے وچ، میں تے کہنا کہ انہاں جتنی ادب دی خدمت کیتی، جتنا انہاں دا اک لائبریری ہے، جتنا انہاں دے وچ اپنے علاقے دے نال نال پورے پاکستان دے وچ ناں۔ تے میں اج نور صاحب دا پہلے تے دھنواد کراں گا، انہاں دا شکریہ ادا کراں گا کہ انہاں سانوں اس اپنے پروگرام دے وچ اپنا قیمتی ٹائم دتا تے اسی اج انہاں نال گل مہاڑ جیہڑی اوہ کراں گے۔ تے اج نور صاحب، سانوں پہلے ایہہ تے دسو کہ تہاڈا جمن کتھے دا ہے، کہ تسی کتھوں تعلیم حاصل کیتی تے ہن تک تہاڈا جتنے اعزازات نیں، میرے مختلف سوالات ہون گے تہاڈے درمیان، تے ذرا ساڈے متراں نوں دسو کھاں جی۔ جی، الحمدللہ جی، سب سے پہلے تو میں آپ کا شکریہ ادا کرتا ہوں کہ آپ نے میری آواز جو ہے اپنے امن چینل کے ذریعے پوری دنیا میں بھیج رہے ہیں، تو میں آپ کا شکر گزار ہوں۔ تو جیسے کہ آپ نے مجھ سے پوچھا ہے کہ آپ کا، تو میرا جو ہے وہ، اچھا، ہاں جی، میں تساں ساریاں توں پہلے تے شکریہ ادا کرنا کہ تسی امن جیہڑا تہاڈا چینل ہے، اس نے ذریعے میری پہچان اور میرا جیہڑا ہے آواز جیہڑی اوہ دنیا بھر نے لوکاں تک پہنچا رہے ہو۔ تے میرا جمن جیہڑا ہے اوہ ضلع اٹک نی تحصیل حسن ابدال نا گراں ہے گوئی گاڑ، جیہڑا بالکل ٹیکسلے نے قریب ہے، اوہ میری جنم جا وے اور میری پیدائش جا وے۔ تے میرا تعلق جیہڑا ہے اوہ راجپوت قبیلے نال ہے۔ میری جیہڑی تعلیم ہے اوہ سب توں پہلے تے میں اپنے گراں چوں حاصل کیتی۔ اس توں بعد جی ضلع ایبٹ آباد ہزارہ میں اک گاؤں ہے تار اور کوٹ نجیب اللہ، اتھوں پڑھنے دے بعد میں جناب اسلام آباد، اٹک اور کراچی توں تعلیم حاصل کیتی۔ میری تعلیم جیہڑا ہے اوہ ہسٹری وچ ایم فل ہے اور میرے مقالے نا موضوع ہے ٹیکسلا کے قدیم سلاطین میں ٹیکسلا کے قدیم مرکلوی علماء۔ تے میرا جیہڑا لکھنا اوہ ہے ہسٹری، آثار قدیمہ تے اپنے علاقے نے جیہڑے مختلف شخصیات ہوتے ہوئے۔ تے الحمدللہ میرے تقریباً 400-450 نے قریب میرے تحقیقی مقالات اس طرح جیہڑے تہاڈے تے لکھے جا چکے؟ تے میرے تے بہت لکھے جو میں خود لکھے۔ اچھا، 400 تک مقالہ جا جیہڑے تحقیقی مقالات جیہڑے بین الاقوامی قسم نے جرائد اور انہاں چھپے۔ اس توں علاوہ میری جیہڑی ڈاکیومنٹری ہن، اوہ پاکستان اور بیرون ممالک، یورپ، امریکہ، مختلف، اوہ وی الحمدللہ کوئی 400 نے قریب میری اوہ ڈاکیومنٹری وی نشر ہوئی ہن۔ اس توں علاوہ میری چھ کتاباں اس توں پہلے آ چکیاں ہن۔ تن کتاباں جیہڑیاں ہن اوہ بالکل کمپوزنگ ہو رہی ہے، تیار ہن۔ میرا زیادہ جیہڑا کم ہے اوہ میں تساں جیسے کہ دسیا کہ آثار قدیمہ، ہسٹری اور اس توں بعد تو الحمدللہ میرے جیہڑے تسی کہہ رہے ہو نا، باعث اعزاز ہے کہ علامہ اقبال نی حیات وچ اوہ نیرنگ خیال اک رسالہ نکلنا ہے، انہاں نی حیات وچ انہاں تے نمبر کڈھیا اور میرے تے وی جیہڑا ہے اٹک توں 308 صفحیاں نا نمبر جیہڑا ہے جمالیات اک رسالہ نکلنا ہے، اس نے کڈھیا میرے اتے جیہڑا ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ایہہ تے بہت بڑے اعزاز دی گل ہے کہ بندے نوں اوہدی زندگی وچ، اوہدی حیاتی وچ اوہ پروٹوکول دتا جائے، انہاں نوں آنر دتا جائے۔ جی، ایہہ دوست رسالہ کڈھ رہیا ہے میرے اتے، تے میرے بہت سارے دوست کہندے جی کہ ایہہ جینے آدمی تے جیہڑا ہے نا، جیہڑا زندہ آدمی ہووے، جینا آدمی ہووے، اس تے نہیں نکلنا چاہینا۔ تو اتفاق اس طرح ہویا کہ اک دفعہ میرا اک شاگرد ہے، اس نے اپنی اک کھٹڑ قبیلہ ہے اٹک وچ، اس اپنے قوم قبیلے تے کتاب لکھی ہے۔ تے اوہ آکھنا ہے جی کہ میں جیہڑی میری تقریب ہے ضلع کونسل ہال نے اندر، اس دی صدارت تساں کرنی۔ میں کہیا، یار، تیرے قوم قبیلے چ بڑے بڑے لوک نیں، ضلع ناظم، انہاں نوں تسی کہو۔ ضلع ناظم ہے تہاڈا، میجر طاہر صادق، اوہ جیہڑا اس قبیلے نے، اس کہو۔ اس طرح اک ٹیکسلے توں غلام سرور خان ہے کھٹڑ قبیلے نا، جیہڑا آغا اعجاز جیہڑا ہے، اوہ وزیر رہیا۔ اس توں علاوہ تہاڈا جیہڑا ہے اوہ دوسرا ہے اک وزیر سردار سکندر حیات، اور اس طرح تسی انہوں کہندے جی سارے ٹکر ہون۔ لیکن صدارت تساں کرنی۔ اوہ حسن وی اس پروگرام وچ، لیکن صدارت۔ اوہ میں اوتھے گیا جی تے اوہ کوئی دوست آکھن لگے، اوہناں حالانکہ بہت اچھا، اس وچ ڈی سی وغیرہ مختلف لوک ہے، ہاں جی۔ اچھا کھانے دا پروگرام کیتا ہے، لیکن اوہ کجھ دوست کہندے جی کہ اج ساڈی چاہ قبول کرو۔ میں آکھیا، تساں پتہ ہے میں چاہ تے پینا نا۔ آہندے، نہیں، اوہ تے ایویں اک بہانہ ہے نا، تسی بس اک گپ شپ کرنی۔ اوہ میں اوتھے گیا جناب، تے اس طرح ہویا کہ اوہ اک پروفیسر صاحب ہے گورنمنٹ کالج اٹک نے، آہندے جی نظامی صاحب، اک گل آکھاں منسو۔ میں آکھیا جی بخاری صاحب، اوہناں نصرت بخاری صاحب ناں ہے۔ میں آکھیا جی بخاری صاحب، تساں پتہ ہے میں مننی نوں من گھننا تے نہیں مننی نوں نہیں تے نہیں مننا۔ آہندے نہیں مننی نہیں۔ میں آکھیا جی مننی نہیں من۔ اوہ آہندے جی مہربانی کرو، ایہناں اجازت دو، تساں نمبر کڈھنا چاہندے نیں۔ میں آکھیا چلو جی کر دو۔ قدرت خدا نی، حالانکہ اس توں پہلے ایہہ لوکو کہ آدمی جیہڑا ہے جی اپنی خود نمائی یا یہ وہ۔ نہیں سر، ایہہ خود نمائی نہیں ہوندی۔ تسی مطلب بعد چ تہاڈے مرن توں بعد لوک شمع جلاون تے اپنے اوہ لہو لا کے شہیداں تہاڈے نال ملن دی کوشش کرن، ایہہ نہیں ہے، میں اس دے خلاف ہاں۔ کوئی وی پروٹوکول ہے، کوئی وی اعزاز ہے، اس اگلے بندے نوں اوہدی حیاتی چ دیو تاکہ اوہنوں پتہ لگے کہ لوک میرے نال کتنیاں محبتاں کردے نیں، مینوں کتنا چاہندے۔ جی الحمدللہ، میں ایہہ تساں گل دسن لگا کہ بھائی، اوہ پوری میں تساں کہانی سناساں، فیر پتہ لگسی۔ اس طرح ہویا جی، میں آکھیا جی چھاپ دو نمبر جی۔ اجازت دے دتی اوہناں جی، 308 صفحے دے نمبر میرے تے چھاپیا، نمبر چھپ گیا۔ قدرت خدا نی، ایہہ 2015 دی گل، نمبر چھپیا جی۔ میں ایہہ شام گھر آیا جی تے کے2 ٹی وی نے اک پروڈیوسر ہے، ہاں جی، آل عمران صاحب۔ اچھا، آل عمران صاحب جی، اوہ آکھدے جی نظامی صاحب، میرا بڑے زمانے توں خواہش جی، تساں تے جیہڑا میں اک پروگرام کرنا چاہنا گھنٹے نا۔ تے میں کیڈٹ کالج حسن ابدال آیا جی، تے اوہ واپس آ رہیا تے میں آکھیا یار نظامی صاحب والا کم کر جی جیہڑے۔ اوہ آ گیا جی، اس نے پروگرام کیتا جی، یعنی ایہہ اک ٹائم نے اندر دیاں گلاں۔ اس پروگرام کیتا ہے جی، جی کراں اک پروگرام کیتا، پونے گھنٹے نا میرے تے، اوہ اتنا آن ایئر ہویا جی کہ اوہ حالانکہ دو ٹائم لانے، شام اور دوسرے دن 2 بجے لانے، لیکن اوہ لوکاں نے خواہش کیتی جی کہ صاحب فیر لاؤ، اوہ دو تن دفعہ لگا جی۔ اچھا، ایہہ وی ہو گیا۔ بس ہم بعد بیٹھے ہاں اوتھے اکادمی ادبیات چ دے، اوتھے اک اختر سلیمی صاحب نیں، اوہ آکھدے جی نظامی صاحب، دو اخباراں والے میرے وچ لگے نیں، تے خبرے والے اور ایکسپریس والے، آکھدے نظامی صاحب آکھو کہ انٹرویو دین جیہڑے۔ میں آکھیا جی آکھو جی کر لو جی۔ اوہ خبرے والے اس فون کیتا، اوہ تے نہیں یار، ایکسپریس والا آکھنا جی میں صبح تہاڈے کول آ جاساں جی۔ دوسرے دن جناب جی اس نے ہاف پیج رنگین انٹرویو چھن کے چھاپ دتا۔ جس نے چھپیا تے ماں پتہ لگا یار کہ ایہہ جتنے کم ہن نا جی، ایہہ انسان چاہیدے، زندگی نے اندر چاہیدے نیں۔ سمجھی؟ کیوں کہ ایہہ انسان ویسے وی اس چیز نا خواہشمند ہونا ہے یا بھکھا ہونا ہے کہ ماں کوئی ایہہ جیہڑا میں کم کر رہیا، ماں اس نوں کوئی شاباش دیوے، شاباش دیوے یا کوئی اچھے لفظاں نال میری تعریف کرے۔ اور اس تعریف دی وجہ توں یا اسی وجہ توں انسان نے اندر مزید شوق اور جذبہ پیدا ہونا ہے کہ اگے ودھنے نا اس اپنے کم وچ جیہڑا ہے۔ تو ایہہ تن کم جس وقت ہوئے نا جناب، تے اوہ میں کہاں اور ایہہ تے مر ویندے جی، اوتھے فیر چراغاں کرو جی، دیگاں پکاؤ جی، تے اوہ ایہہ کر دو جی، تے اوہ سب کی فائدہ؟ اوہ یار زندگی وچ تساں کوئی اچھا لفظاں جی کم از کم یاد کر لو۔ یاد کر لو۔ تے الحمدللہ، اس توں بعد جناب، تے اوہ دنیا بھر توں وائس آف امریکہ آ رہے جی، کر لو جی، یو کے آ رہے جی، کر لو، الجزیرہ، رشیا، یا اس طرح، یعنی ورلڈ ٹربیون اک چھپدا ہے جنیوا دا اخبار، میرا اپنا اخبار ورلڈ ٹربیون، نو بائے، اس طرح بے شمار۔ میں اس توں بعد فیر کسے نہیں رکیا۔ اپنا وقت ضائع کر۔ جی۔ اس نا ہک ہی طریقہ ہے کہ ہک تے میں نکمے آدمیاں ٹائم نہ دینا، بالکل، بالکل۔ اور دوسرا جیہڑا کم والا ہے، اوہ بچہ ہووے، بڈھا ہووے، جوان ہووے، غیر معروف آدمی ہووے، اس واسطے جناب اک ہی شرط ہے کہ اوہ میرے نال رابطہ کر کے آوے، ٹائم فکس کر کے آوے، تاکہ اساں تکلیف نہ ہووے۔ کیونکہ اگر اک آدمی مثلاً اج آ گیا ادھر تے میں اتھے ننکانے صاحب بیٹھے ہاں، اوہ فیر اوہ پریشان ہوندا۔ بے مراد جاسی واپس جیہڑا ہے نا۔ جی جی، کیونکہ میرے کول جیہڑا خزانہ ہے اوہ بڑا قیمتی ہے اور اوپن چیزاں پئیاں۔ ہاں جی۔ تے اوہ میں بچیاں وی اجازت نہ دینا جد تک میں اتھے خود نہ ہوواں تے نہ دکھانے آں۔ تے جتھے تک کتاباں نا تعلق جی، میرے کول قلمی نسخہ ہے، ہتھ نال لکھیا، تقریباً 600 ہے۔ جی۔ اور اس چ جیہڑا ساریاں توں پرانا نسخہ ہے، اوہ 800 سال پرانا قرآن پاک دا نسخہ ہے۔ اور اسی طرح جیہڑیاں میرے کول چھپیاں کتاباں نیں، اوہ کوئی 400 سال تک، یعنی تہاڈے کول موجود نیں؟ میرے کول موجود نیں، الحمدللہ، اوہ کوئی 4000 دی تعداد چ جیہڑا ہے۔ اوہ انہاں چ سب توں جیہڑا قدیم ہے میرے کول، اوہ 1611 نی انجیل ہے جیہڑا ہے۔ اچھا۔ تے باقی نوادرات وی الحمدللہ میرے کول اوزار، ہتھیار، برتن، زیور، موتی، یعنی کہ کرنسی نوٹ، ڈاک ٹکٹ، سکے۔ ایہہ کس دور دے نیں نظامی صاحب تہاڈے کول؟ میرے کول جناب محترم کہ میرے کول لکھاں سال پرانے توں لے کے، ماشاءاللہ۔ لکھاں سال توں مراد ایہہ کہ سب توں جیہڑے پرانے نیں میرے کول، اوہ فوسلز نیں۔ اچھا۔ اوہ فوسلز نیں، درختاں نے اور اوہ جانوراں نے جیہڑا ہے، اوہ پتھر بن گئے اور میرے کول موجود نیں۔ انہاں دی ایج جیہڑی اوہ 50 لکھ سال پہلے، کروڑ سال پہلے اس طرح انہاں دی عمر ہے۔ اس توں بعد جیہڑا ہے میرے کول وادی جیہڑا انڈس ویلی ہے، ہاں جی۔ وادی سندھ دی تہذیب ہے، اس نے برتن، چھوٹے چھوٹے برتن۔ برتن۔ جی، اوہ کوئی تقریباً 4، 4500 سال پرانے۔ اس توں علاوہ میرا جیہڑا، چونکہ ٹیکسلا نا خطہ جیہڑا ہے، اوہ اک قدیم دنیا نی تہذیب و تمدن نا اک شاہکار ہے، کیونکہ دنیا نی سب توں جیہڑی پرانی یونیورسٹی ہے جیہڑی، اوہ ٹیکسلا چ ہے، کامتی یونیورسٹی، جیہڑی 3200 سال پہلے، اج توں 3200 سال پہلے ٹیکسلا چ اوہ یونیورسٹی موجود ہے۔ میرے کول اوہ کتاباں نے حوالے موجود نیں، قبل مسیح نے جیہڑا، یعنی 2000 سال پہلے جیہڑے یونانیاں نے اپنے سفرنامے لکھے، چینیاں نے لکھے نیں کوئی 1400 سال پہلے، انہاں چ اوہ ذکر ٹیکسلا نا موجود ہے۔ تے ٹیکسلا نے مختلف بدھا نے مجسمے، ہندو جیہڑے دیوی دیوتے ہے، انہاں نے مجسمے۔ اس توں علاوہ ٹیکسلے توں دریافت ہونے والے سکے، یعنی سب توں پہلا جیہڑا سکہ ٹیکسلے ڈالیا گیا، اوہ 800 سال قدیم ہے، پرانا ہے جیہڑا ہے۔ تے اس توں لے کے اج دن تک دنیا بھر نے سکے اور خصوصاً میرے خطے نے سکے اس وچ موجود نیں۔ اک اک ایہہ جنا، تسی کہو جی کہ ایہہ جیہڑے اوہ راجپوت راجے ہے جے انہاں دے ہر قسم دے لوکاں دے جیہڑے دور چ چلدے رہے۔ ہر دور نے سکے، ہر عہد بہ عہد نے سکے۔ 2800 سال پہلے توں پہلا سکہ اور موجودہ جیہڑا پاکستان نا آخری سکہ ہے، اس تک جیہڑا ہے اوہ سارے سکے۔ نظامی صاحب، اتنا جیہڑا تسی ایہہ خزانہ اکٹھا کر کے بیٹھے ہو، ایہہ کس طرح، کنا عرصہ تہانوں لگیا ہے اس سارے نوں اکٹھا کرن واسطے؟ جی، اس چ میرا جیہڑا لگا ہے جی عرصہ، اوہ میں اج وی یاد ہے، اندازاً کہ 68 یا 69 وچ سب توں پہلے میں اک دکان تے گیا۔ ہاں جی۔ تے اتھے اساں علاقے چ املوک ہونے، بلکہ ہن تے ہر جگہ ہونے اوہ کالے املوک، ہاں جی۔ جیہڑے سردیاں چ لوک کھاندے نیں، گرم ہونے نیں۔ تے اوہ میں اس دکان تے املوک لینے واسطے گیا تے اوہ دکاندار نے اوہ اپنی جیہڑی صندوقڑی جیہی اس نے ڈھکن اٹھایا۔ تے میں بچہ ہاں، میں یاد ہے کہ تیسری، دوسری کلاس پڑھنا ہے۔ اوہ میں دیکھیا، میں بڑے عجیب جیہے سکے اندر، اوہ موہری والا سکہ، اوہ کنگرے والے سکے، اوہ 10 پیسے، 1 پیسہ۔ 1 روپیہ چاندی نا، 8 آنے، 4 آنے، 2 آنے، آنا، ادھا آنا، پیسہ، سکہ، اوہ ہر چیز۔ تے میں اس پچھنا، اس نا ناں غلام مرتضیٰ ہے، لیکن اس کالا چاچا آخنے۔ میں کہیا، کالا چاچا، ایہہ کی وی؟ اوہ آخنے، جی پتر، کھوٹے سکے۔ میں کہیا، چاچا، کھوٹے سکے ماں دے تے ایہہ کھرے سکے توں چا دے۔ اور الحمدللہ اس دور توں لے کے کوئی تقریباً 57، 58 سال ہو گئے نیں۔ ماشاءاللہ۔ اوہ میں اج دن تک جیہڑا ہے جی، ایہہ اس جستجو کو، اور اس واسطے میں پاکستان بھر نے اندر میں مختلف خطیاں جانا، کدھر میں پتہ لگ کوئی چیز وی اس قسم دی نوادرات جی، جو اوہ، جو میں اکٹھے کرنا۔ تے نہیں، نظامی صاحب، ایہہ وی ساڈے علم وچ جیہڑی گل آئی ہے کہ تہاڈے کول جیہڑا قرآن پاک جیہڑا سونے نال لکھیا بہت پرانا پیا ہے۔ اوہ کتھوں تسی حاصل؟ جی، الحمدللہ، میرے کول ہک نہیں سونے نال لکھیا، میرے کول بہت سارے قرآن پاک نیں۔ بلکہ تہاڈی اطلاع واسطے کہ پاکستان اج تک غریب ہے، پاکستان جس بنیا بڑا امیر ہے۔ ہاں جی۔ اور اس دور نے میرے کول تاج کمپنی نے سونے اور لاجورد اور زمرد نے پرنٹڈ قرآن پاک دو پئے نیں، اور تسی آؤ کہ میں تساں دکھاساں، اتنے خوبصورت کہ گلیز پیپر تے اور خوبصورت۔ تے اس توں علاوہ وی جیہڑا آخری جیہڑا عثمانی خلیفہ آ، اس نے دو، اک جیہڑا ہے دلائل الخیرات سونے نے پانی پرنٹ کرائی تے قرآن پاک پرنٹ کروائے آ، تے استنبول ترکی توں، اوہ میرے کول موجود نیں۔ اس طرح ہتھ نے لکھے، انہاں چ سونے نے کم ہویا، اوہ موجود نیں۔ تے الحمدللہ میرے کول بہت ہی نوادرات نا اک خزانہ ہے۔ اور الحمدللہ بڑے بڑے میرے کول چیف آف آرمی سٹاف، جیہڑا ماں برائیں دینا ہے، اس وجہ توں اوہ تصویراں موجود نیں۔ ہاں جی۔ صدر پاکستان دعوت کرنا ہے، تہاڈے جیہڑا جناب امریکی سفیر جیہڑا ہے جی، فلانا ہے، ماں جی دعوت کرنا ہے۔ ماشاءاللہ۔ اچھا۔ بہت نظامی صاحب، جی، جی، بہت بڑا اعزاز ہے۔ ایران، ترکی نا سفیر، چائنا نا سفیر، جاپان نا سفیر، سعودی عرب نا سفیر، اوہ آئے میرے کول جی، اوہ میری ڈاکومنٹری فلم بنائی انہاں اپنے قومی جیہڑا انہاں نا چینل ہے العربیہ، اس واسطے۔ تو شاہ نے دیکھی تے اس نے، سفیر نے فرمایا بہت خوبصورت قرآن، بڑے سارے، اتنا بڑا ہے نا جی، اوہ ماں گفٹ پھر اس نے سپیشل جیہڑا ہے بھیجا ہے میرے شوق نی وجہ۔ تو الحمدللہ میں دنیا بھر چوں چیزاں کٹھیاں کیتیاں اور اپنے علاقے نی تہذیب، ثقافت، تاریخ نے حوالے نال جتنیاں وی چیزاں نیں، اوہ بڑیاں کٹھیاں کیتیاں الحمدللہ۔ ماشاءاللہ جی۔ تے باہر توں لوک آنے مختلف شہراں توں یا باہر ملکاں توں، اوہ بڑے حیران ہونے نیں، بڑے اس توں کہ یار، ایہہ تسی کتھوں لے آئے ہو جی، ایہہ چیزاں جیہڑا ملنیاں نہیں۔ میں کہا، یار، اصل گل ایہہ وے کہ ڈھونڈنے والے کو خدا بھی ملتا ہے۔ میرا ایمان ہے، ڈھونڈنے والے کو خدا بھی ملتا ہے۔ تے ایہہ تے مادی چیزاں نیں، ایہہ تے کوئی اتنا مسئلہ ہی نہیں کہ ایہہ نہ ملن جیہڑا ہے۔ اگر انسان نی سچی لگن ہووے، سچی جستجو ہووے، خلوص ہووے، محبت ہووے، تے رب وی لبھ جاندا ہے۔ میں خود اس طرح بڑے عجیب و غریب میری زندگی نے تجربے نیں۔ مثلاً میں اک دفعہ اٹک شہر گیا اک بزرگاں ملنے واسطے، تے میں واپس آ رہیا تے میں رستے چ گزر رہیا تے میرا دماغ کہنا کہ اس جگہ اک کھڑکی ہے، اوہ جیہڑیاں پٹی نیاں بنیاں، گول گول گرلاں ہوندیاں پہلے، کجھ زمانہ ہے، 30، 40 سال پہلے، اوہ گرل، میں آکھنا یار ایتھے کجھ ہے وے۔ میرا دماغ کہنا ہے، گزرنا گزرنا۔ میں جانا دیکھنا جی، اوتھے 750 سال قدیم قلمی چار اوراق ہے۔ اوہ حضرت شاہ رکن عالم رحمہ اللہ نے جیہڑے ملتانی، انہاں نے کسی مرید نے انہاں نی شان وچ قصیدہ لکھیا ہے اور اوہ اوریجنل ہے۔ واہ جی واہ۔ اوہ اوتھے موجود ہے۔ اوہ اوتھے موجود ہے، میں کلیکٹ کر کے۔ اچھا، اک دفعہ میں، میرے گاؤں کول اک گاؤں ہے پوڑ میانہ، میں اوتھوں آ رہیا ہاں، گزرنا گزرنا، میرا دماغ کہنا یار ایتھے کجھ ہے۔ اللہ نے، اوہ اللہ ہاں، کر دیندا اوہ۔ ایہہ میرا ایمان ہے کہ اللہ تعالیٰ نے، اوہ کہندے آ نا بزرگاں کول سنیا جی علم لدنی ہے جی، فلاں وی۔ اوہ واقعی پریکٹیکل زندگی چ کہ اگر تہاڈا خلوص ہے تاں اللہ تعالیٰ تساں عنایت کر دینا ہے۔ اوہ میں گزر رہیا جی، میرا ذہن کہنا جی کس جگہ کو، میں اوتھے جا کے ویکھ دیکھنا جی، اوتھے اک تہاڈے علاقے چ وی ہونا سی، اک کھیتاں نے جیہڑے ہوندے نا بنے پگڈنڈیاں جیہاں، ہاں جی۔ انہاں دے لئی اک گلباشی جیہا ہونا ہے۔ جی، اوہ جامنی جیہے پھلاں والا، بڑے بڑے ڈنڈل جیہے۔ اس نال اک اتنا ڈنڈل جیہڑا فوسل پیا آ، جیہڑا کم از کم 1 کروڑ سال توں قدیم ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ سمجھے؟ اس طرح بڑے عجیب عجیب میری زندگی نے واقعات ہوں کہ خواہش اللہ نے پوری کر دتی۔ بس ایہہ بہرحال اس نے اندر خلوص اور اخلاص۔ اوہ میرے کول لوک آنے، پوچھنے، یار یہ تو قومی ورثہ ہے، یہ گورنمنٹ کا ہے۔ میں نے کہا جی گورنمنٹ کو بھیجیں، مجھ سے لے جائے۔ ہاں، لے جاؤ۔ گورنمنٹ نے پیسے بھرے۔ ایہہ میرا ورثہ ہے، میری محنت ہے۔ ہاں جی۔ اوہ اک دفعہ میرے کول ایبٹ آباد میوزیم میں اک ڈائریکٹر ہے مردان نا، حسن شاہ۔ حسن شاہ آیا، اس طرح دروازے چ کھڑا ہونے کہنے جی، نظامی صاحب، یہ تو گورنمنٹ کا ورثہ ہے۔ میں وی راجپوتاں، دماغ پھر گیا، میں کہیا نہیں، یہ تیرے باپ نا ورثہ ہے۔ ہاں۔ ایہہ میرا ورثہ ہے، میرا اس تے لگیا سب کجھ۔ تے گورنمنٹ نے کیوں جیہڑا ہے؟ اوہ پر بعد وچ ماں وی ندامت ہوئی، میں نے کہا یار، ایہہ کم از کم میں ماں لیا جس نال ایسا لفظ نہیں بولنا چاہیے۔ تو الحمدللہ انسان نے اندر اگر جی سچی لگن ہووے، کجھ وی ہو سکدا۔ تے اوہ ہر چیز ہو سکدی۔ بہت شکریہ۔ اللہ تعالیٰ نے دنیا جہان، جتنے وی دنیا نے جہان نوں انسان واسطے مسخر کر دتے نیں۔ اوہ اگر اوہ جستجو کر کے اوہ پا۔ بالکل، بہت شکریہ جی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ انسان، جیسے میں پہلے دسیا ہے، اس نے اندر ایک خاص گر پیدا کیتا ہے، ایک خاص اس نا جوہر دتا ہے اللہ تعالیٰ نے۔ میری آنی والی نسل ناں ایہہ پیغام ہے کہ جناب، جیہڑا تسی اپنا جتنا وی تہاڈا علم ہے، تہاڈا فن ہے، تہاڈا جو کجھ وی ہے وے، اس طرح دیکھو، ایہہ زندگی عارضی ہے، ایہہ ختم ہونے والی زندگی ہے۔ تسی دنیا دے اندر ایسا کم کر کے جاؤ نا جناب، جیہڑا تہانوں بعد چ یاد تہانوں بعد وچ یاد جیہڑا ہے نا جی دنیا رکھے۔ اوہ کہندے، میں رہوں یا نہ رہوں، میرے الفاظ میرے ہونے کی گواہی دیں۔ بے شک، اور تہاڈا جیہڑا ہے جی تاریخ وچ جیہڑا ہے ناں زندہ رہوے۔ زندہ رہوے۔ اور اوہ زندہ اوہناں ہی لوکاں نال ناں زندہ رہنا ہے جیہڑا چنگے کرم کر جاندے نیں۔ اپنے قوم واسطے، اپنے ملک واسطے، اپنے علاقے واسطے، اپنی ملت واسطے جیہڑے اچھے کم کر کے بہنے نیں، تعمیری کم کرنے نیں، تخریبی کماں توں یا اس طرح اوہ باز رہنے نیں، تے اللہ تعالیٰ اوہناں اس نا صلہ وی دینے نیں۔ اور ایہہ جیہڑے اچھے کم نیں، انسانی دنیا نے آخرت، دنیا اور آخرت دی بہتری واسطے، دونوں واسطے سنوار دونوں واسطے اوہناں دی زندگی سنور جاسی۔ تے باقی زندگی عارضی، اوہ ختم ہو جانی ہے، تے تسی اچھے کم کر جلو اور اپنے ملک نی، قوم نی خدمت کر جلو۔ جی، بہت شکریہ نور محمد صاحب۔ نور نظامی صاحب ساڈے نال جڑے سن۔ اوہناں دا اتنا اچھا، ساڈے لئی اک بڑے اعزاز دی گل سی۔ اوہناں دی تہاڈے ویکھو چنگے وچار اوہناں تہاڈے نال سانجھے کیتے نیں تے اساں ایہہ وچ اک پل دا کردار ادا کیتا کہ اج نور نظامی صاحب نوں تہاڈے سامنے اسی لے آئے آں اور ایہہ ساڈے لئی اک بہت اچھا موقع سی کہ اوہناں دے جیہڑے خیالات نیں اوہ تہاڈے تک اسی پہنچائے۔ تے انشاءاللہ تعالیٰ جیویں وی سانوں اچھے توں اچھے لوک ملن گے، اس قوم اور ملک دی خدمت کرن والے ملن گے، ہر شعبے دے وچ خدمت کرن والے ملن گے، تے انشاءاللہ اسی تہاڈے سامنے اوہناں نوں لیاندے رہواں گے۔ تے فیر اگلے پروگرام تک ریاض تلن نوں دیو اجازتاں۔ رب راکھا۔